آندے نے عمر آئے بیت اللہ دا دروازہ کھل گیا اور ادو بعد دے اندر باندھی نہیں ہوا. عمر آئے بیت اللہ نو عزت مل گئی. عمر آئے بیت اللہ نو وقار مل گیا. عمر آئے نماز جڑی ہے پڑھن دی اجازت مل گئی. عمر آئے رب دی توحید دیوانگے بہل او دا اعلان شروع ہو گیا. واہ عمر پھر پیغمبر کیوں نہ فرمائے واہ الفاروق فرق اللہ بہی بین الحق والباطل. میرا فاروق آیا رب نے حق تے باطل دے اندر فرق کر دیتے ہیں. نبی علیہ السلام دے صحابہ ہر ایک نو کوئی نہ کوئی خوبی دے نال نوازے ہے. حضرت ابو بکر صدیق انہاں نو صداقت ملی, عمر نو عدالت ملی, عثمان نو حیا ملیا, علی نو شجاعت ملی, امیر معاویہ نو کتابت ملی, حضرت حنزلہ نو غسیل ملائکہ دا لقب ملیا, حضرت حمزہ نو سید شہداء دا لقب ملیا, حضرت ابو ہریرہ نو محدث زمان دا لقب ملیا, حضرت عبداللہ ابن عباس نو مفسر قرآن دا لقب ملیا, عبداللہ ابن مسعود نو فقیہ امہ دا لقب ملیا. ہر ایک نو خوبیاں تا سامنے سی, لیکن ایک خاص خوبی وہ تھوڑی جی تفوق سی. اگر عدالت دا لقب ملیا تو عمر فاروق نو ملیا. عدل کر کے وخا دیتے. عدل کس طرح کی تھے؟ آن والا آیا چونکہ میں گلدستے سیرت دی اندروں صرف ایک بات ذکر کرنی ہے. حضرت عمر رضی اللہ عنہ نے عدل کس طرح کی تھے. آن والا آیا ایک گورنر مصر دا عمر بن عاص رضی اللہ تعالی عنہ, مصر دے گورنر نے اونا دے بیٹے نے ایک اجنبی بندے دے نال گھوڑا دوڑاؤن دی شرط لا دیتی. وہ ماڑے بندے دا گھوڑا اگے نکل گیا. عمر بن عاص رضی اللہ عنہ دا بیٹا اگے بڑھیا, وہ دے سر چ ڈنڈا ماریا, نال آکھیا تینوں پتا نہیں آنا ابن الاکرمین, میں عزت والے دا بیٹا, تو کیوں گھوڑا گل گیا؟ اللہ اکبر. اے ربی گل مکی, رو تو کے آدھا مدینے دا رخ کر لیا. آ گیا مدینے, کیس دائر کر دیتا تے حضرت عمر رضی اللہ عنہ نے آرڈر سمن کال دیتے, جا عمر بن عاص نو بلا کے لے آؤ. عمر بن عاص نو لیاندا گیا. جدوں اون دے بیٹے دا جھوٹا ہونا ثابت ہو گیا, اے جڑا مصری سی عام بندہ ایندا سچ ثابت ہو گیا. حضرت عمر رضی اللہ عنہ آندے نے فضرب ابن الاکرمین, اے جڑا اپنے آپ نو عزت والا آندا ہے ایندے سر دے اندر ڈنڈا مار. اور پھر نال اے بھی لکھیا ایک ڈنڈا اینو مار تے ایندے باپ دے سر دے اندر مار. اللہ دے رسول دے پیغمبر امیر الپیغمبر دے صحابی امیر المومنین جی میرے بیٹے دا قصور ہے, میرا قصور کی ہے؟ حضرت عمر فرماؤندے نے اور تو آنا میرا قصور کی ہے, اینے تیری شہ دے اتے انہوں ڈنڈا مارے ہے. نال آکھیا سی کہ میں عزت والے دا بیٹا, آج عزت دا پتا چلے گا. آج اگر ڈنڈا جدو تیاڈے سر چ لگے گا اور یہ دے تواڈے بیٹے دے سر چ لگے گا, اور وہ جڑا عرابی خوش ہو گیا کہن لگا آج پتا چلے ہے کہ عدل ملتا ہے تے عمر فاروق دی عدالت چو ملتا ہے.